إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين حمدہ سلامہ اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء حبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پکیزہ مقدس ذات واسطے، کروڑاں رحمتاں دا نزول صحابہ کرام رضوان اللہ اجمعین، محدثین جنہ دی محنت اور کوشش دے نال اے دین پاک ساڑے تک پہنچیا۔ حضرات، اج دے خطبہ جمعہ اندر میں انبیاء دی ایک بہت پیاری دعا دا ذکر کرنا چاہنا۔ اس واسطے کہ اے دعا اسی بھی اپنی زندگیاں دا متمع نظر بنائیے۔ جس دعا دا میں ذکر کرنا چاہنا، 1,00,000 تے کئی ہزار کم و بیش انبیاء اللہ پاک نے دنیا اندر معبوس فرمائے نے۔ ہر نبی دی یہ دعا رہی ہے۔ اللہ پاک نے ایک اصول پوری کائنات نو دیتا ہے، انبیاء معصوم انل خطا ہوندے نے، اس دے باوجود انہوں نے
اللہ دے کولوں ایک ایسی دعا منگیے، ایک ایسی خوبصورت دعا دا انتخاب کیتا ہے۔ اگر اس دعا نوں اسی بھی اپنی زندگیاں دا مطمع نظر بنا لئیے تے اے بات میں ذمہ داری نال ممبر تے کھڑا ہو کے کہہ رہے ہیں، اللہ رب العزت ساڈی زندگی دے تمام تر مسائل نوں حل کر دے گا۔ پوری قوم اگر اس دعا نوں، جڑی دعا میں اج ذکر کرنا چاہنا انبیاء دی دعا، اگر پوری قوم اس دعا نوں اپنی زندگی دے اندر شامل کر لوے اور اپنی زندگیاں دا معمول بنا لوے، تے میں ذمہ داری نال گل کر رہا کہ اللہ رب العزت ساڈی زندگی دے تمام تر مسائل حل کر دے گا۔ وہ کیڑی دعا ہے؟ اسی جمعہ پڑھن واسطے آئے ہیں۔ انسان عبادت کردا ہے، انہا فقط ایکو مقصد ہے کہ اللہ راضی ہو جائے، اللہ راضی ہو جائے۔ اسی طرح میرے محترم بھائیوں دوستو، نماز پڑھی دیئے، مقصد ہے کہ اللہ راضی ہو جائے۔ سارا سال بندہ محنت مزدوری کردا ہے اور پھر سال بعد اپنے مال دے وچوں 2.5% مال اللہ دے راہ اندر خرچ کردا ہے، کس واسطے کہ اللہ راضی ہو جائے۔ اسی طرح جتنی بھی عبادات بندہ کردا ہے، ہر عبادت دا مقصد ایک ہوتا ہے کہ اللہ رب رحمان راضی ہو جائے۔ یہ ہو ہر نبی دی دعا اندر اے بات شامل سی، انہاں نوں لالچ اور طمع رہندی سی کہ ساڈا رب کتے ساڈے نال ناراض نہ ہو جائے، رب راضی ہو جائے۔ یاد رکھو، جس بندے تے او دا مالک راضی ہو گیا، انج سمجھو جے رب راضی تے جگ راضی، جے رب ناراض ہے تے بندے دے پلے کوئی شے نہیں۔ ہر نبی نے اللہ کو دعا کیتی ہے، ہر نبی نے اللہ کو ایک خواہش کیتی ہے، دعا منگی اللہ کو۔ ایک اللہ دے برگزیدہ پیغمبر جنہ دا ذکر میں آج قرآن پاک دی آیت پڑھ کے آغاز خطبہ اندر کیتا ہے، برگزیدہ بڑا ہی اللہ دے مقرب اور برگزیدہ لاڈلے نبی حضرت موسیٰ کلیم اللہ، انہاں دی دعا دا ذکر اللہ پاک نے قرآن پاک اندر کیتا ہے۔ سورت طٰہٰ دے آغاز اندر اللہ رب العزت نے حضرت موسیٰ کلیم دا ذکر کر کے قرآن پاک اندر اللہ رب العزت نے فرمایا، مال کے عرض و سمانے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے، رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہ رب العزت نے حضرت موسیٰ پاک نو جدوں تورات دین واسطے کوہ طور تے بلایا اور نال ایک تنبیہ کی تھی، فرمایا میرا موسیٰ پیغمبر کوہ طور تے آ، اپنی قوم دے کچھ سردارانوں لے کے نال آویں۔ حضرت موسیٰ نے اپنی قوم دے سردارانوں کٹھیاں کیتا، نال اپنے بھائی ہارون نو نال بلایا اور کہا کہ اللہ دا پیغام آئے، اساں طور پہاڑ تے جانے، اللہ نے سانوں کتاب دینی ہے، تورات دینی ہے۔ حضرت موسیٰ پاک لے کے اپنے سردارانوں، قوم دے سردارانوں طور پہاڑ دی طرف سفر شروع کر دیتا۔
تے آپ موسیٰ پاک نے وڈے وڈے قدم چکنے شروع کر دیتے، حضرت موسیٰ اگے اگے سردار پیچھے پیچھے، تے حضرت موسیٰ نے موڑ کے سرداران مخاطب کیتا تے اپنے بھائی نو کول بلایا۔ اس تو پہلے حضرت موسیٰ نے دعا کیتی، حضرت ہارون حضرت موسیٰ دے بھائی سن، دعا کیتی ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون اخی۔ اللہ میں تیرے کل دعا کرنا جے تو مینوں بلایا ہے طور پہاڑ تے اور نال سرداراں لے آن دا حکم دیتا ہے، تے میں ایک تیرے کل دعا کرنا اللہ وجعل لی وزیرا من اہلی ہارون اخی، اللہ میں دعا کرنا میرے ماں جائے بھائی نو میرا باں بیلی بنا دے، میرا بازو بنا دے۔ اللہ میں انہاں سرداراں دا سردار بنانا چاہنا۔ حضرت موسیٰ پاک نے اپنے بھائی ہارون نو سرداراں دا نگران بنا کے، مسئول بنا کے، ذمہ دار بنا کے فرمایا آ جاؤ طور پہاڑ والا جاؤ، میں اگے اگے جانا۔ کہ حضرت موسیٰ پاک حضرت موسیٰ علیہ السلام جلدی دے نال اگے وڈے وڈے قدم چک کے طور پہاڑ تے پہنچ گئے۔ جدوں طور پہاڑ تے پہنچے تے حضرت موسیٰ پاک کولوں اللہ نے پوچھیا اے موسیٰ فما اعجلک عن قومی یا موسیٰ، اے موسیٰ تیری قوم دے سردار کتھے، کیویں جلدی آ گئے ہیں؟ نال تینوں میں کیا سی سردار لے کے آویں، او کتھے نے؟ یا اللہ وہ پیچھے پیچھے آ رہے نے۔ فرمایا موسیٰ تم کیوں جلدی آ گئے ہیں؟ جس دعا دا میں ذکر کرنا چاہ رہے ہیں، حالانکہ انبیاء معصوم ہوندے نے گناہاں تو، اللہ تے نبیاں تے پہلے راضی ہوندا ہے، اس دے باوجود انبیاء دا مطمع نظر ویکھو، ہر نبی نے دعا کیتی اللہ تو میرے تو راضی ہو جا، ہر اس اعمال دا انتخاب کیتا، نیک عمل ہر اس چنگے عمل دا انتخاب کیتا کہ اس عمل دے نال میرا رب راضی ہو جائے۔ حضرت موسیٰ پاک کو جدو اللہ نے پوچھیا وما اعجلک عن قومی یا موسیٰ، اے موسیٰ جلدی کیوں آ گئے، سردارانوں پیچھے کیوں چھڑ کے آئے ہیں؟ تے حضرت موسیٰ نے جواب دیتا قال ہم اولائی علی اثری وعجلت الیک ربی لترضی، اللہ میں جلدی تا آیا کہ تم میرے تو راضی ہو جائیں۔ وَأَعْجِلْتُ، اللہ میں اس واسطے جلدی آیا الیک ربی لترضی کہ تم میرے تو راضی ہو جائیں۔ اللہ دے پیغمبر دی اے ہو خواہشی، ہر وقت دعا منگ دے اللہ تو راضی ہو جا۔ ایک اور اللہ دا نبی اے دا نام سلیمان پیغمبر، سلیمان پیغمبر بہت بڑا حکمران، بہت بڑا بادشاہ، اللہ دے پاک پیغمبر حضرت سلیمان علیہ السلام نو اللہ نے بہت بڑی بادشاہت عطا کیتی ہے۔ جنات وی نال نے ایک دن حضرت سلیمان پیغمبر جا رہے نے بارش دی دعا واسطے کھلے میدان دی طرف، آپ دے نال انسانہ دی فوج، آپ انسانہ دے بھی بادشاہ سی۔ اللہ رب العزت نے اتنی بڑی حکمرانی حضرت سلیمان پیغمبر نو دیتی سی کہ آپ نے انسانہ تے بھی حکومت کیتی ہے، جنہ تے بھی حکومت کیتی ہے، پرندیاں دی بولی دا علم بھی اللہ پاک نے عطایا سی،
درندیاں تے بھی حکومت اللہ پاک نے انہاں نوں عطائی سی، اور اسی طرح ہواواں دا بھی تابع انہاں دا بنایا سی اللہ پاک نے۔ تے حضرت موسیٰ ایک دن جنہ دی فوج، جنہ دا لشکر بھی آپ دے نالے، انساناں دا لشکر بھی آپ دے نالے، آپ بارش دی دعا کرنے واسطے میدان دی طرف جا رہے نے۔ تے آپ جدوں میدان چ پہنچے تے چڑیاں، چونٹیاں، چھوٹیاں چھوٹیاں چونٹیاں، کیڑیاں، اے رب کولوں بارش دیاں دعا کر دیاں پیاں نے۔ تے جدوں کیڑیاں نو پتہ لگیا کہ سلیمان نبی دا لشکر آ رہا ہے، تے حضرت سلیمان نبی نے جدوں اس میدان چ داخل ہوئے نا حضرت سلیمان پیغمبر، تے جڑیاں کیڑیاں دی سردار سی نا، انہیں کیڑیاں نو مخاطب ہو کے کہا، نی کیڑیو، سلیمان نبی دا لشکر آ رہا ہے، وہ کتے تانوں روند نہ ڈالے، جلدی جلدی اپنیاں بلاں چ داخل ہو جاؤ۔ تے اللہ پاک نے او سلیمان نبی نو او چونٹیاں دی بولی حضرت سلیمان نبی دے کناں تک پہنچا دیتی۔ حضرت سلیمان پیغمبر نو جدوں پتہ چلیا، ایک چونٹی کہہ رہی ہے، قالت نملتن یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ جدوں حضرت سلیمان پیغمبر نے اے نکی جی کیڑی دی گل سنی تے فتبسم، اللہ دے قرآن نے نقشہ بیان فرمایا ہے، اللہ دا پیغمبر سلیمان نبی فتبسم ضاحکا من قولہا، اس چونٹی دی ایک گل سن کے مسکرا پے، ہسن لگ پے۔ تے آپ دے اس مسکراون تم چونٹی دی گل ہے، ہاسا ویسے ہی آندا ہے کہ چھوٹی جی چونٹی، انہیں موسیٰ سلیمان نبی دے لشکر نو ویکھ کے، جنہ دا لشکر، انساناں دا لشکر ویکھ کے تے چونٹیاں نو، کیڑیاں نو مخاطب ہو کے آکھیا، جلدی جلدی اپنیاں رائش گاواں تے پہنچ جاؤ، سلیمان نبی دا لشکر آ گیا، تو انہوں مد دے گا، روند ڈالے گا۔ تے ہوا بھی چونکہ اللہ پاک نے حضرت سلیمان نبی دے کنٹرول اندر کیتی سی، ہوا نے اس چونٹی دی اس بات نو اڑایا اور حضرت سلیمان نبی دے کن تک پہنچاتا، تے اللہ نے سلیمان نبی نو چونٹیاں دی اس بولی دا علم بھی عطایا سی۔ تے حضرت سلیمان نبی نے ایک گل سنی نا، اس چھوٹی جی مخلوق دی، اللہ دی اس چونٹی دی کیڑی دی گل سنی تے بڑے خوش ہوئے اور مسکرائے اور آسمانہ والا ہاتھ اٹھائے، اللہ اللہ۔ حضرت سلیمان پیغمبر ہس پے تے نالی آسمانہ والا ہاتھ اٹھائے، نالی دعا کیتی، ربی اوزعنی ان اشکرک نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضا۔ فرمایا اللہ میں دعا کرنا، مینوں تم توفیق دے، کدی توفیق، اللہ میں دعا کرنا تو مینوں توفیق دے کہ میں تیرا شکر اداواں۔ کادا شکر؟ جدو بندہ اللہ دی نعمت یاد آوے نا، بیماری اندر بندے نو صحت مل جائے، دکھ اندر بندے نو خوشی لب جائے، تے پھر بندہ خوش ہو کے کہندا یا اللہ تیرا شکر ہے۔ جدو بندہ ستیا ہووے یا بیمار ہووے، انہوں تندرستی لب جائے اور تکلیف دور ہو جائے، تے پھر بندہ رب دا شکر ادا کردا، یا اللہ تیرا شکر ہے تو مینوں تندرستی نعمت عطائی ہے، بندہ اللہ دا شکر ادا کردا ہے۔ تے حضرت موسیٰ پیغمبر نو جدو ہوا نے اس کیڑی دی آواز نو، بولی نو
کان تک سلیمان پیغمبر دے کان تک پہنچایا تے سلیمان نبی نے اس بولی نو سمجھ کے کیڑی دی بولی سمجھ کے اللہ دا شکر ادایا کہ اور دعا کیتی یا اللہ میں تیرا شکر ادانا، یا اللہ مینو توفیق عطا فرما میں تیرا شکر گزار بندہ بن جاواں، اللہ میں شکر اداواں انعمت علیہ اور انہاں نعمتاں دا شکر اداواں جڑیاں تو مینوں عطا کیتیاں نے، وعلا والدیہ جڑیاں نعمتاں میرے والدین نو عطا کیتیاں نے، وان اعمل صالحا ترضا اور اللہ مینوں توفیق دے میں نیک کم کراں تاکہ تو راضی ہو جائیں۔ خواہش کی تھی، دعا کی تھی یا اللہ توفیق دے چنگے کام کراں۔ پتہ چلیا رب چنگے عملہ نال راضی ہوندہ ہے۔ اللہ کدے نال راضی ہوندہ ہے؟ اس واسطے دس رہا ہر نبی نے دعا کی تھی اللہ کو یا اللہ تو راضی ہو جا۔ اللہ راضی، اللہ نو راضی کرنے واسطے انہوں نے بڑے بڑے لمبے لمبے قیام کیتے، مشقتاں محنتاں کیتیاں۔ تے مینوں ایک حدیث یاد آئی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی، اللہ اے دعا مانگیا کرو کہ رب راضی ہو جائے۔ جے اللہ راضی ہو گیا تے سارا جاگر توڑے تے راضی ہو جائے گا، جے رب ناراض ہو گیا تے بیڑا گول ہو جائے گا، ہر چیز برباد ہو جائے گی۔ جے اللہ راضی ہے تے اللہ دی مدد ساڈے نال ہے، جے رب ناراض ہے یاد رکھو جے اللہ دی ذات نالے تے کوئی پریشانی نہیں، جے رب دی ذات چھڑ گئی تے پھر بیڑا خراب ہو گیا۔ او مسلمانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام کچھ ایسے بھی خوش نصیب نے جنہاں نو نبی پاک نے دعا دیتی ہے کہ اللہ تو اے دے نال راضی ہو جا۔ رب نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی یا اللہ اے دے تو راضی ہو جا، انہاں لوگاں تو راضی ہو جا۔ اللہ نے قرآن چ کچھ لوگوں کا تذکرہ کیتا ہے، فرمایا رضی اللہ، کتنے مقدر والے وہ لوگ نے جنہ تو اللہ راضی ہو گیا۔ اللہ نے قرآن اندر اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ فرمایا میں انہاں تو راضی، اے میرے تو راضی۔ صحابہ دی جماعت دی گل کرنے آ، مسلمانوں رب نو راضی کرو، اللہ نو راضی کرو۔ ہر نیک عمل دے پیچھے ایک مقصد ہونا چاہیے، اللہ راضی ہو جائے۔ ریاکاری تو پاک عمال کریا کرو، جمعہ پڑھنا دے ہو اس واسطے کہ یا اللہ تو راضی ہو جا۔ دھوپ دے اندر دور دراز تو سفر کر کے تسی جمعہ پڑھنا آئے ہو، ایک مقصد ہوئے یا اللہ تو راضی ہو جا۔ او مسلمانوں اللہ نو راضی کروں گے تاں گل بنے گی، راضی اللہ نو تو کر بندیا، راضی اللہ نو تو کر بندیا، تیرا بن جانا ہی کم بندیا، تیرا کم بن جائے گا جے رب راضی ہو گیا۔ راضی اللہ نو تو کر بندیا، تیرا بن جانا ہی کم بندیا۔ او بندیا رب نو راضی کر لے، اللہ عرش تو آواز دیندہ ہے تیرے ستے لکھ جگہ دیواں، تینو رحمتاں عزتاں عطا دیواں، تو خالی جولی بھر بندیا، راضی اللہ نو تو کر بندیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام، نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن حضرت عائشہ سیدہ طیبہ طاہرہ دے کول آئے، ظہر دی نماز تو پہلا حضرت عائشہ فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ ظہر دی نماز تو پہلا آئے اور کہنے لگے عائشہ بڑے فاقے آ گئے نے، مینوں پتہ ہے گھر اندر کوئی شے کوئی نہیں، کھان پینوں بھوک بڑی لگی ہے، اگر کسی نے کوئی شے بھیجیے نبی پاک دے کرے آپ صحابہ کرام ایک دوسرے دے کرے تحفے تحائف کھان پین دیاں چیزاں بھیجیا کرتے سے، تسی بھی بھیجیا کرو ایک دوسرے دے کرے۔
چاول پکاؤ تے گوانڈیاں کر بھیج دیا کرو، کوئی شے چنگی پکے ہمسایاں نو صلح ماریا کرو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی یہ حدیث سنو، بڑی سبق آموز اے حدیث پاک۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت عائشہ اپنی زوجہ پاک دے کول آئے، عائشہ بھوک بڑی لگی ہے، کوئی شے ہے دے دے مینوں۔ تے حضرت عائشہ فرمان لگیاں، اے اللہ دے نبی جی گھر اندر تے کھانوں کوئی شے نہیں، دودھ بھی کوئی نہیں، پینوں کوئی شے بھی نہیں، نہ کھانوں کوئی شے نہ پینوں کوئی شے۔ یہ کون ہے؟ کس گھر دی میں گل کر رہا؟ جس نبی نو جیڑا نبی اگر اشارہ کرے تے اللہ احد پہاڑ سونا بنا دے۔ فرمایا میرا پیغمبر اشارہ کر وادی بطحا نو تیرے واسطے سونے دا بنا دیاں۔ اج او پیغمبر انہوں گھروں جواب مل رہا ہے، اے اللہ دے نبی گھر اندر تے کوئی شے نہیں کھان نو۔ اللہ دے پیغمبر چلے گئے مسجد پاک اندر، اماں جی فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد چلے گئے تے آپ علیہ الصلوۃ والسلام پھر تھوڑی دیر تو بعد ظہر دی نماز پڑھا کے پھر واپس آئے۔ ہاں عائشہ کوئی شے آئی ہے کھان پین دی؟ کہنے لگی اللہ دے نبی جی کوئی شے نہیں آئی۔ حضرت عائشہ فرماندیاں نے میرے پیغمبر پھر اسی طرح بھوکے واپس مسجد پاک چلے گئے۔ اور میرے پیغمبر جدوں بھی پریشان ہوندے سی فوراً مسجد دا رخ کردے سی۔ مسلمانوں تہاڈا نبی مسجد نو اپنا ڈیرا بنائے تے تسی گلیاں محلے بازاراں نو اپنی قیام گاواں بناندے جے، چوکاں چ بیٹھ جاندے جے۔ نبی پاک پریشان ہوندے فوراً مسجد آندے تے میرے پیغمبر جدوں مسجد پاک چلے گئے تھوڑی دیر تو بعد آپ عصر دی نماز پڑھائی، مغرب دی نماز تو تھوڑی دیر پہلے آپ پھر گھر آئے نے۔ سیدہ طیبہ طاہرہ حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے نبی پاک نے پھر پوچھیا اے عائشہ ہن کوئی بندہ کوئی شے دے کے گیا کھان پین دی؟ فرمایا اے اللہ دے نبی جی کوئی شے نہیں آئی۔ اللہ دے پیغمبر پھر چپ کر کے مسجد پاک آ گئے تے اماں جی فرماندیاں نے نبی پاک نکلے نے گھروں، انی دیر نو میرے گھر دا دروازہ کھٹکیا، میں پوچھیا کون؟ تے جواب ملیا میں عثمان۔ پوچھیا نبی پاک کتھے نے؟ تے اماں جی کہن لگیاں اللہ دے نبی تے مسجد پاک گئے نے۔ تے اماں جی فرماندیاں نے میں عثمان نو اپنے گھر دا سارا معاملہ دس دیتا، کیونکہ اس علاقے دا امیر ترین آدمی عثمان سی۔ عثمان نو دسیا کہ عثمان ساڑے گھر دے حالات نے۔ تے حضرت عائشہ فرماندیاں نے جدوں میں اپنے گھر دے حالات دسے نبی پاک اینی واری مڑ گئے نے گھروں، آپ کو بڑی شدید بھوک لگی ہے۔ تے اماں جی فرماندیاں نے حضرت عثمان زارو کتار رون لگ پے کہ ساڑے نبی بھوکے سارا دن ہو گیا۔ میرے پیغمبر پاک علیہ الصلوۃ والسلام مغرب دی نماز پڑھا کے واپس آئے، حضرت عثمان جلدی دے نال گھر گئے نے اور گھروں کھان پین دا سامان لیا کے اماں پاک نو اماں جی عائشہ صدیقہ نو دیتا ہے۔ تے اماں جی عائشہ صدیقہ نے نبی پاک دے آمن تو پہلے کھانا پکا کے دسترخوان تے پرتکلف کھانا لگا دیتا ہے۔ تے نبی پاک جدوں واپس آئے نے تے نبی پاک نے ویکھیا میرے گھروں کھانے دیاں خوشبو آ رہیاں نے۔ میرے پیغمبر نے پوچھا عائشہ اے اتنا پرتکلف دسترخوان کتھوں آیا ہے، اتنا پرتکلف کھانا کتھوں آیا ہے؟ میرے پیغمبر نو حضرت عائشہ صدیقہ نے سارا واقعہ بیان فرمایا۔ اے اللہ دے نبی جی تواڈے غلام دماد عثمان آئے سن، انہاں نو میں سارا واقعہ بیان کیتا ہے، انہاں نے دسترخوان لگایا، وہ
کھانا دے کے گئے نے تے اماں جی فرماندیاں نے میں چونکہ نبی پاک سارے دن دے بھکھے سن آپ نو شدید بھوک لگی ہوئی سی میں سوچ رہی سا آپ جلدی دے نال دسترخوان تے بیٹھ جان گے اور کھانا کھان گے لیکن میں کی ویکھیا نبی پاک میری اتنی گل سن کے فوراً نکلے نے سیدھے مسجد نبوی دے اندر گئے نے مسجد اماں پاک دا جڑا حجرہ سی نا حضرت اللہ پاک تو ہموں لے جائے سب کو آمین مدینہ پاک اندر جتھے نبی پاک دی قبر مبارک ہے اللہ سانو مدینہ پاک دی زیارت نصیب فرمائے اللہ سونیا سانو سارے انو مکہ مدینہ دی حاضری نصیب فرما اللہ لے جائے سانو سارے انو جتھے نبی پاک دی قبر مبارک ہے نا صلی اللہ علیہ وسلم او نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حجرہ پاک سی اماں جی عائشہ پاک دا کمرہ سی تے مسجد نبوی اور حجرہ امی عائشہ دے درمیان ایک کھڑکی سی آپ کھڑکی جو لنگ کے جاندے سی تے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے نبی پاک نو میں کھڑکی کھول کے ویکھیا کھڑکی دے وچوں ویکھیا میرے پیغمبر مسجد دے اندر مسجد نبوی دے اندر کھڑوتے نے آسمانہ والا ہاتھ اٹھائے نے اور دعا کی کر دے نے اللہ تو عثمان تے راضی ہو جا عثمان واسطے راضی ہوندی دعا منگی جا رہی ہے کتنا خوش قسمت ہے مقدر والا عثمان ہے جدے واسطے نبیاں دا امام دعا منگ رہے ہے کہ یا اللہ تو عثمان تے راضی ہو جا آج عثمان نے سانو کھانا کھلایا ہے سارے دن دا بھکھا نبی جنت دی چابی جدے کول ہوئے براق جدی سواری ہوئے کعبہ حسین جدا مقام ہوئے اور جنت دیاں نعمتاں جدے سامنے ہون اس نبی دے کرے کھان نو ہی کوئی شے نہیں تے پین نو ہی کوئی شے نہیں او دے منہ دعا نکلیے آپ دسترخوان تے نہیں بیٹھے فوراً گئے نے یا اللہ عثمان میرے غلام تو راضی ہو جا یا اللہ میرے دماد عثمان تو راضی ہو جا وہ کتنے مقدر والے لوگ نے جنہ واسطے نبی پاک نے دعاواں کیتیاں اللہ اللہ انہاں نال تسی بھی یاری لاؤ انہاں نال تسی بھی پیار کرو انہاں نال تسی بھی محبت پاؤ کنہ دی گل کر رہے ہیں اللہ اللہ عقیدت بیان کراتے گل مقامہ اللہ اللہ نبی پاک علیہ السلام دے صحابہ دی گل کر رہے ہیں نبی بن یار نبی دیاں یاران دا بن یار نبی دیاں یاران دا بن یار نبی دیاں یاران دا ذوالنورین سونا عثمان اوے ذوالنورین سونا عثمان جمع کیتا جس سارا قرآن بیٹیاں پاک نبی نے دتیاں حال ویکھو دل داراں دا بن یار نبی دیاں یاراں دا عرشاں تو آواز ہوندی ہے رضی اللہ عنہم ورضوان اے میرے تو راضی ہو گئے میں انہاں تو راضی ہو گیا انہاں دے نقش قدم تے چلو اللہ تواڈے تو بھی راضی ہو جائے گا جے رب راضی ہو گیا تے جگ بھی راضی ہو جائے گا تے جے رب نو ناراض کرو گے تے دنیا آخرت تباہ کر بیٹھو گے میں اے انبیاء دی دعائے ہر بندہ اے دعا منگے یا اللہ تو راضی ہو جا اور ایسے اعمال کرو جنہ عملہ دے نال رب راضی ہو جائے ایسا کوئی عمل نہ کریا جے جدے نال رب ناراض ہو جائے نبی پاک علیہ السلام دی ایک حدیث بھی یاد آئیے اگلے جمعے انشاءاللہ سناواں گے نبی پاک نے او اعمال دسے نے جنہ عملہ دے نال رب راضی ہوندہ ہے اگلے جمعے انشاءاللہ اگر اللہ نے توفیق دیتی تے انشاءاللہ بیان کرانگے اللہ کو دعائے اللہ پاک سانو ایسے اعمال کرن دی توفیق عطا فرمائے جنہ دے نال ساڈا مالک ساڈے تے راضی ہو جائے وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین